شیطان لائن دا قصور یہ آئی کہ اس عبادت ربی تو انکار کوئی نہیں کیتا، اس یہ آخ ہے یا اللہ تو مینوں آگ سجدہ کر تو میں تینوں تو سجدہ کرے نا. گل سمجھ دے پے تین تو میں سجدہ کرے نا، تو ہن آخ میں ہن کرے نا، پہلے بھی سجدہ کرے نا. یہ میں پہلے بھی جناب فرشتاں دا سردار ہوں تے عبادات اندر سردار ہوں ظاہر ہے تے میں سردار اتنا بڑا بیٹھا سردار عبادت کر کر کے بنا تے وہ بھی تیری عبادت کیتے یا اللہ تے ہن بھی تو حکم دے تیری عبادت ہن بھی کرے نا. لیکن یہ جڑے نبی نو تے آکھے نا اس دی تعظیم کر تے اس نبی دا ادب کر تے اس نو سجدہ کر، یہ گل نہ منیندا. اس نبی دی محبت تو خالی عبادت اللہ نے دے منہ تے ماری فرمایا فخرج فإنک رجیم، تو دا لعنتی نکل آج میری جنت وچوں. میں نبی دا ادب کرے نا تے تو بے ادب بننا ہے، لہذا مینوں تیری عبادت دا لوڑ ہی کوئی نہیں. اس واسطے بنیاد کیڑی ہے؟ بنیاد نبی دا ادب ہے، بنیاد نبی دی تعظیم ہے. اور یہ قرآن نے سانوں سکھایا وتعذروہ وتوقروہ، اس نبی دی عزت کرو، نبی دا احترام کرو، نبی دا ادب کرو، کیونکہ نبی دی ادب عزت توقیر اور احترام وچ سارا دین موجود ہے. اس واسطے سورہ حجرات ابتدائی آیات پڑھ کے دیکھو، لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجهروا له بالقول كجهر بعضكم لبعض ان تحبط اعمالكم وانتم لا تشعرون. تس اپنی آواز نبی تو بلند نہ کرائے. ہم عبادتاں دے ڈھیر بڑائی کھڑے ہو، عبادتاں دے پہاڑ بڑے کھڑے ہوئے، لیکن نبی دی گستاخی دا ذرہ برابر بھی شائبہ آ گیا تو یہ ساری عبادتاں ضائع ہو گئی. اتنے بڑے بڑے الفاظ سوشل میڈیا تے حضور دی عزت توقیر اور ناموس دے بارے بولے ویندے لوگ. بات بھی انہاں مولویاں تے انہاں سکالراں تے انہاں ڈاکٹراں دے پیچھے چلے کھڑے جڑے اپنے آپ نال ڈگری دے امتحان دی لوائی کھڑے، لیکن انہاں بیچاراں نوں پتہ نہیں لگا کہ جڑی نبی دی عظمت اتنی اللہ نے بیان کی تھی، اس نبی دی عظمت وچ اگر ایک ذرہ برابر بھی ذرے منہ بھی اساں تھوڑی جی گستاخی کر بیٹھے ہوسے تے سارے اعمال ساری محنتاں ساری فین فالوئنگ سارے مقتدی تے سارے فالوور انہاں دا کوئی فائدہ نہیں اگر محبت مصطفیٰ اور ادب مصطفیٰ نہیں ہے.